سخی شاہ حسین پکار دے میرا بولیا چالیا معاف کری سلام ہونے آخری بار ادھر ماں دی قبر تے سلامیاں پیش کی دیانے اور جنہ دی ماں ٹر گیا انہاں نو پتہ ہے جنہ دی ماں نے تانوں لوریاں دیانے اے بابا جی دے اگر والدین ٹر گئے نے تے انہاں نو پتہ ہوئے گا کہ ماں باپ جس ویلے دنیا تو چلے جاندے نے انہاں دے نال کی گزردی ہے انہاں دے نال کی گزردی ہے جنہ دے والدین دنیا تو ٹر جاندے نے اے انہاں دی زندگی کیویں گزردی ہے دنیا وچ اپنی خواہشاں پوریاں نہیں کر سکدے پیارے حسین اپنی اماں دی قبر تو واپس آ گئے پھر اپنے مامو دی قبر تے آئے نے اپنے پیارے نانا دے پتر سن سیدہ فاطمہ زہرا دے بھائی سن میرے سرکار دے پتر جناب ابراہیم سن چھوٹی عمر دے اندر ہی رب نوں پیارے ہو گئے اصل وچ جدوں ماں دی قبر تے سلامی پیش کیتی ہے پھر پیارے حسین اپنے مامو ابراہیم دی قبر تے آئے نے کون ابراہیم نے آ کے کہندے اے میرے مامو ابراہیم میرے نانے نے تے تانوں اپنی گود وچ چکیا ہویا سی تے اس ویلے جبری اصل وچ ہویا کی سی پیارے حسین اپنے مامو دی قبر تے آ کے کہندے نے اے میرے مامو ابراہیم تساں تے کلے گئے ہو ویکھو میں محمد بھی لے کے جاندا پیا تسی کلے گئے سو میں اپنا جناب عباس بھی لے کے جاندا پیا میں اپنا اونو محمد علی اکبر علی اصغر لے کے جاندا پیا تسی کلے گئے ہو اصل وچ منظر کیویں ہویا میرے مصطفیٰ کریم پیارے حسین نو ایک دن گود وچ اٹھا کے بیٹھے نے جناب ابراہیم اپنے پتر نو اٹھا کے بیٹھے نے ایک پاسے نواسا حسین نو اٹھایا ہے ایک پاسے پتر ابراہیم نو اٹھایا ہے رب کائنات نے جبریل امین نو بھیجیا ہے او مصطفیٰ کریم دی بارگاہ وچ جاؤ مصطفیٰ کریم نو فرماؤ انہاں وچوں ایک سانو دے دیو بھاویں حسین سانو دے دیو یا ابراہیم سانو دے دیو میرے مصطفیٰ کریم سوچن لگ پئے کہ حسین رب نو دیواں یا اپنا ابراہیم دیواں پھر دل وچ خیال آیا ہے اگر حسین دیواں گا تے مینوں بھی تکلیف ہوے گی اگر حسین دیواں تے علی دے دل نو بھی تکلیف ہوے گی اگر حسین دیواں تے فاطمہ دے دل نو بھی تکلیف ہوے گی آکھیا حسین رہن دے میرا ابراہیم لے جاؤ فکر پیا دل پاک نبی دے کس نو سینے لاوا ایک میرا ایک دختر جایا تے میں کس نو دور ہٹا آخرکار تیرے تے میرے امام حسین مدینہ چھٹ کے کعبہ آئے نے کعبہ تو کوفے تے پھر جناب من کربلا دے اندر دو محرم کو قافلہ پہنچے آئے بہر میدان کربلا دے اندر میرے امام حسین کچھ دن یارو کیڑی جگہ آئے کسی نے آکھا انہوں نینوا کے دنے امام حسین کے دنے ایدہ دوسرا نام کیے کسی نے آکھا انہوں کربلا کے دنے امام حسین کے دنے یارو خیمے لا دے ہو ساٹھی مقتل گائے او سانو تے نشانیاں بھی اسے جگہ دیا ملیاں نے پیارے حسین نے خیمے لا دیتے نے آخرکار 7 محرم سیدہ اتے پانی بند کر دیتا گیا ہے رات 9 محرم دی آئی ہے اس ویلے جناب من جزیدیاں دا قافلہ لڑن واسطے آیا ہے پیارے حسین اپنے خیمے دے وچوں باہر آئے نے اس ویلے جزیدی کہندے پہنے اے حسین دس ساڑھے نال جنگ کرنی ہے یا بیعت کرنی ہے امام حسین کہندے نے آج رات سانو مہلت دیو میں اپنے یاراں کولوں پوچھ لیواں اگر وہ جانا چاہندے نے مینوں چھڈ کے چلے جاون وہ اپنی مرضی دے نال ساڈے نال آئے نے اگر وہ جانا چاہن تے چھڈ کے چلے جان انہاں سمجھا حسین ساڈی بیعت کر لے گا لیکن آخرکار اے رات منگی عبادت واسطے
امام حسین نے اے رات عبادت واسطے لنگی اے نہیں آکھیا کہ ہم یا ملیاں مار دے ہوتے ہائے ہائے تے پترہ شروع کر دے ہو اور نہیں سانو حسین دے گھرانے تو ایک تو سبق ملتا ہے یا حسین دے گھرانے نے قرآن کربلا دی دھرتی دے پڑھیا ہے یا صبر کر کے دکھایا یا پوری رات انہوں نے نفلی عبادت دے اندر گزار دیتی ہے آگے گھر دے اندر آگے جناب علی اکبر نے کہنے میں چل قرآن پڑھ اور سکینہ چھوٹی بچی جنہوں رات سون لگے عشاء تو بعد سورہ ملک دی تلاوت پیارے حسین سنا دینے آج اس سکینہ بچی نو سکینہ بیٹی نو آج اپنے سینے سے سلا کے قرآن سنا دینے آج سارے آج اللہ دے قرآن دی تلاوت کر رہے ہیں اور جدو رات ہوئی ہے صبح صادق کا ویلا آیا ہے جناب من قدر روشنی ہوئی ہے پیارے حسین کے اندر چل علی اکبر ذرا تیرے نانے ساڑھے نانے جی سنت ہے کہ جس ویلے کسے میدان جنگ لڑنی ہوندی سی جا کے میدان دا محاصرہ کری دا سی چل جا کل جتھے سی قتل ہونا ہے آج اسے میدان دا پھیرا لا گیا آج پیارے حسین میدان کربلا دے اندر پیارے حسین دا پتر علی اکبر جان لائے علی اکبر جا کے جس ویلے میدان لو جا کے ویکدا ہے ایک پردادار خاتون جڑی کربلا دا میدان صاف کرتی پئی ہے پردادار خاتون ویکھے آئے تے پوچھا بی بی تو کون ہے بی بی نے اپنا تعارف نہیں کروایا جس ویلے حضرت علی اکبر گھر دے اندر خیمے دے اندر آیا ہے پیارے حسین نے پوچھا ہے ہو آئے پتر کربلا دے میدان وچ پتر کیا پوچھی رکھی گل سمجھ نہیں آئی ایک بی بی میدان پہ صاف کرتی سی اس بی بی نے تعارف نہیں کروایا جناب امام حسین نے رونا آ گیا آخیا اے کوئی عام بی بی نہیں سی اے ساڈی ماں فاطمہ سی اج فاطمہ آئی سی اج انہوں پتہ سی اج میرے پترا نے شہید ہو جانا ہے اور میرے پوتریا نے شہید ہو جانا ہے وہ آنکھ میدان صاف کرتی پئی ہے کہ میرے علی اکبر نو لڑ دیا گھنٹا نہ چب جائے اور کہ میرے حسین نو لڑ دیا پیرا میں گھنٹا نہ چب جائے ایک اللہ ہویا نے تے صبر دیتا ہے پتر کہن لگا ہے ابا تسی دے سانو صبر دے دیو تے تسی خود رون لگ پئے ہو پیارے حسین کے در میں باتیاں عطاوہ یاد آ گئی نے جدو ماں میں نو قرآن دیا دوریاں بھی دے دی سی نالے آخرکار جو 10 محرم دا صبح طلوع ہوئی ہے جناب زینب پاک نے پالی آئی جناب علی اکبر کون علی اکبر نے میں اپنے موضوع میں کے لے جاؤں کون علی اکبر نے جدو میرے تے تیرے پیارے حسین دے گھر دے اندر علی اکبر پیدا ہوئے اس ویلے بہن زینب آئی آکے کہندی ہے بھائی اج مینوں خالی نہ موڑی او بھائی کدی بہناں نوں خالی نہیں موڑ دے او بھائی حسین کہندے بہن زینب کہندے آئی ہے آج منگتے نو حسین عطا کرتا جائے آج منگتے صحیح تینو حسین عطا کرتا جائے گا کی منگے آئے پیاری زینب پاک نے آکھیا بھائی حسین جڑا علی اکبر پتر ہویا ہے اس علی اکبر پتر نو میرو دے دے میں انو پالنا ہے ہن جناب من ام لیلا نے جناب من اپنا پتر جناب علی اکبر زینب پاک نو دے چھڑے آئے پیاری زینب نے پتر نو پالے آئے آج 10 محرم دی صبح دی طلوع ہوئی ہے اس ویلے زینب پاک اما زینب پاک کہندے ہوندے سن علی اکبر زینب پاک کہندیاں نے پترا اج صبح اذان پڑھ دے جے مدینے اذان پڑھدا ہوندا سی جناب علی اکبر نے صبح دی اذان پڑھی ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر کربلا دی دھرتی والیاں بھی سنیے اس اذان حوروں غلماں بھی سنیا ہے اس اذان کو جنت فرشتیاں بھی سنیا ہے اس اذان کو عالم ارواح دے اندر تیریاں تے میریاں روحاں نے بھی سنیا ہے آن تے جڑیاں پہلے روحاں گزر گئیاں نے انہاں بھی سنیا ہے جناب علی اکبر نے اذان پڑھی ہے اذان تو بعد سب تو پہلے جس ویلے جنگ شروع ہوئی ہے سب تو پہلے شہادت جناب امام حر پاک نے پیش کی ہے جناب حر پاک نے نظرانہ پیش کی
کیتا ہے او نہر فرات دے قریب جناب عباس پاک دے بازو کٹدے نظر آئے نے آخر کار جس ویلے میدان عمل دے اندر سارے شہید ہوندے گئے پیارے حسین اپنا ننھا علی اصغر بھی قربان کر لیا ہے اور اپنا عباس بھی قربان کر لیا ہے ہن جناب امام حسین اپنے خیمے دے اندر آئے ہیں اپنے خیمے دے اندر آ کے ہیکلی تلوار بنانا شروع کیتا ہے او سونی نانے دی دستار سر تے سجائی ہے او جس ویلے جوان پتر دے سامنے باپ تکلیف وچ ہوے تے حیا والا پتر کول برداشت نہیں ہوندا باپ تڑپتا پیا ہوئے نا تے پتر حیا والا ہوئے نسلی پتر ہوئے نا کہندا باپے تے کنڈا بھی نہ چکے کنڈے بھی میں برداشت کراں گا جس ویلے جناب علی اصغر نو قربان کیتا نا جناب عباس پاک دے لاشے اٹھاندے پتر نے ویکھیا امام حسین نے کہ میرے باپے نے تے اتنا صبر کر کے دکھایا ہے میں تے ویکھتا رہا سندا رہا اج میرے ابو جان امام حسین نے کر کے دکھا چھڈیا ہے ہائے عباس پاک دے بازو جناب علی اصغر دے ٹکڑے اٹھا کے جو خیمے وچ رکھے نا تے ہن تیاری کر رہے نے خود میدان وچ جان دی یزیدی کہہ رہے ہیں حسین ہن تیرے کول ہور بھی کوئی ہے تے لے آ میدان وچ لے آ جس ویلے منظر پیش ہویا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ تیاری کر رہے ہیں تے پتر نے ہاتھ پکڑ لیا پتر آکھیا ابا کتھے پہ جاندے ہو آکھیا یزیدی ساڈے خون دے پیاسے نے انہوں نے پتہ علی اصغر بھی قربان ہو گیا ہے علی اصغر بھی قربان ہو گیا بھائی عباس مولا محمد بھی قربان ہو گئے مینوں اج ہن میدان وچ جانا پئے گا ہن جناب حضرت علی اکبر بابا دی بارگاہ وچ 18 سال عمر 10 محرم الحرام نو تے آ کے بابا جان دی بارگاہ وچ عرض کردے نے بابا مینوں اے دس اج تک میں تیرے کولوں کچھ منگیا ہے پیارے حسین تھوڑی دیر واسطے خاموش ہوئے تے کہن لگے واقعی پتر تے تو لاڈلا ہے پر اج تک تو کچھ منگیا کوئی نہیں پیارے علی اکبر کہندے نے بابا اج ایک چیز منگدا مینوں اجازت دے میں کربلا جانا ہے آؤ میرے لجپال دے کریم آقا دے غلام و اس منظر نظر آؤ حسینی پڑھ کے سماعت کرنا ہے آخری لمحات نے کہ میرا آنا بھی ہدایا نہ جائے اور میرے لجپال دے کریم آقا دے غلام کربلا دی کہانی ساری سنائیے سنا نہیں سکتے کیڑی کیڑی شہادت تیرے سامنے بیان کراؤ بس آج تیرے اتنا دسنا چاہنا ہوا کہ جناب امام حسین نے اپنے جوان پتر دی قربانی کیویں پیش کی تھی اور جوان پتر نو میدان کربلا دے اندر کیویں پیش کیتا ہے او سارے جانا پیش کیتیاں نے ہن جناب علی اکبر نے جس ویلے بیٹھے ابو تلوار لے کے ہن سونا جوبا سجا کے میدان کربلا جان دی تیاری کردا پیا ہے او علی اکبر نے ہاتھ پکڑیا اپنے بابا دا آکھا بابا جی جوان پتراں دے ہوندے بابا کدی لڑدے سونے نہیں لگدے او پیارے حسین کہندے نے اصل وچ تینوں ویکھدا مینوں اپنا نانا یاد آ جاندا ہے تو شبیہ مصطفیٰ ہے تو تصویر مصطفیٰ ہے تینوں ویکھیے تے مینوں اپنے نانے محمد دی یاد آندی ہے اور میں تینوں ویکھدا وا میرا دل نہیں کردا تینوں میدان عمل وچ لے جاواں آکھیا علی اکبر کہندے نے ابا کی کیسی گل پہ کردے ہو او جدوں محشر دا دن ہوے گا اس ویلے تے کسے نے کہہ دتا حسین نے اپنے بھانجے بھی قربان کر دیتے سی اپنے بھتیجے بھی قربان کیتے سی تے اپنا علی اکبر کیوں نہیں سی دیتا اوے ابا جی اس ویلے ساڈے کول جواب کوئی نہیں ہونا پیارے حسین کہندے نے اچھا میری طرفوں تے تینوں اجازت ہے پر جا اپنی پھپھو زینب کول تے اجازت لے جنے پہلے دن تو تینوں پالیا ہے 18 سال دا جوان کیتا ہے ہن خیمے دے اندر اپنی اما زینب پاک دے خیمے دے اندر آندے نے جڑی آپ دی پھپھو ہے آ کے پھپھو دی بارگاہ وچ قدماں دے اندر آ کے اپنا رومالا رکھ دیندے نے اوے اپنا امامہ رکھ کے کہندے نے اما زینب تو میری پھپھی بھی ہے تو میری ماں بھی ہے مہربانی کر اج مینوں کربلا جاون دے جناب زینب پاک کہندیاں نے پترا میں تینوں پتر بنایا ہے ویکھ میں اونوں محمد قربان کر چھڈے نے تینوں میدان عمل وچ جان دی اجازت نہیں ہے اس ویلے
جناب علی اکبر نے منتا کیتیاں نے پھر نکرے پہ کے جناب علی اکبر روندے پے اما زینب پاک کہدیاں نے علی اکبر کیوں روندے ہو علی اکبر کہدے نے اما زینب مینوں ایک گل دس دے اپنی زبان وچوں کہندی سی مینوں علی اکبر تو اپنے اونو محمد نالوں بھی زیادہ پیارا لگدا ہے علی اکبر کہندے نے اما او گلاں اج کتھے گئیاں نے اج میں تینوں پیارا لگدا وا تے پھر میری گل کیوں نہیں مندی اج مینوں اجازت دے او پھپھو زینب نے اجازت پھر کیویں دتی ہے او ماواں میریاں پیغام گھراں وچ سنسیاں پیاں نے کوئی اپنے پتر کو انگلینڈ بھیجے نوکری واسطے کوئی اپنے پتر نو نوکری واسطے دبئی دے اندر بھیجے کوئی اپنے پتراں نو لاہور دے اندر بھیجے تے آخری میری ماں کہندی ہے پترا جدوں واپس آویں چنگے کپڑے لے کے آویں اج اے اما زینب پاک علی اکبر دی تیاری کروا رہی نے تے اے نہیں کہہ رہی کہ کپڑے لے کے آویں کپڑے لے کے آن دی امید ہی نہیں ہے ہن تیاری کروائی ہے 14 کپڑے صندوق دے وچوں نکلے نے جدوں چٹا جوڑا آیا ہے آکھیا اما چٹا جوڑا پوا دے سانو کفن بھی کسے نہیں دینا او سانو چٹا جوڑا پوا دے اساں کربلا جانا چاہنے اما زینب پاک نے پتر کو چٹا جوڑا پوایا ہے جب شادی ویلے دلہا بنائی دا ہے ماں نے علی اکبر کو دلہا بنایا ہے تیاری کروا کے جڑی ماں نے گل کیتی یارا ماما اٹھتے ایسی آن جڑی اپنے پترا کو قرآن دی لوریاں دے دیاں رہیاں نے ماں زینب پاک کہتی ہے پترا عباس دے بازو کٹ کے انہیں اپنی ماں دی کٹ نہیں لوائی علی اصغر دے بازو کٹ گئے سینے وچ تیر لگا انہیں کٹ نہیں لوائی انہوں محمد کٹ گئے انہیں اپنی ماں دی کٹ نہیں لوائی تو میرا میں تینوں پالے آئے تو فاطمہ لیلا دا دودھ پیتا ہے کتے اینج نہ ہوئے کٹ نہ لواوی تینوں تیار کر کے بیج دی پئیا جس ویلے جسم وچ تیر لگے اس ویلے صبر کر کے بھی کاویں جس ویلے گلاں ہویاں تے علی اکبر کہندے نے اما زینب تو مینوں جیڑیاں گلاں کیتیاں نے زمانہ اس گلاں دی مثال دیندا رہے گا کہ کنات وچ اما زینب جئی ماں کوئی نہیں آئی علی اکبر جیا پتر کوئی ہن جناب علی اکبر نو تیار کیتا ہے یزیدی کہہ رہے نے علی اکبر نو بھیجو اپنا ہور کوئی پتر ہے ہن جناب علی اکبر نو تیار کر کے پیارے حسین نو گھوڑے اوتے بٹھایا ہے پیارے حسین جس ویلے اپنے پیارے بابا جان دے سر دے اوتے دستار سجائی ہے تلوار حیدری نو پکڑیا ہے جس ویلے اگے بڑے نے دیکھیا کوئی بھی یزیدی نہیں آ رہا یزیدی کہہ رہے نے پرا ہٹ جاؤ اے حسین دا پتر آ رہا ہے علی دا پتر آ رہا جے ادنا لڑنا ذرا ہوش نہ لڑیا جے ہن پیارے علی اکبر میدان دے اندر آئے نے تلوار چلا دے نے تے انج یزیدی کٹے جا رہے نے کیویں گاجر تے مولی کٹی جاندی ہے اس طرح کٹے جاندے بہن تھوڑے وقت دے اندر کئی بندیاں نو یزیدیاں نو واسطے جہنم کیتا ہے آخر قرآن اس میں زخمہ دے تیر لگے نے تلواراں لگیاں نے پیارے علی اکبر واپس آئے نے کیونکہ دن دن دے درہائے سید تے ہویاں خشک زباناں ساریاں ود ود جہانا دتیاں او غازی شیر جوان اور علی اکبر نو پیارے حسین ویکھدے پے او میرا جوان پتر ویکھو کیویں لڑدا پیا ہے 2-250 یزیدیاں نو واسطے جہنم کیتا ہے او جدوں دن رہائے سید علی اکبر نے میدان کربلا دے اندر حیدری تلوار دے نال جدوں سارے یزیدیاں نو قتل کردے جا رہے نے او جس ویلے واسطے جہنم کیتا ہے ہن گھوڑے نو پیچھے موڑیا ہے جناب علی اکبر نے جناب علی اکبر آئے نے پیچھے حضرت امام حسین نے اشارہ کیتا پتر واپس نہ آوی او مینوں کڈ نہ لواوی جناب علی اکبر واپس آئے نے آ کے کہندے نے بابا میرے ہوٹل تے ویکھو کئی دنوں
تو پانی نہیں پیتا تھوڑا جہا پانی تے دے دے ہو پیارے حسین نے فرمایا اوے علی اکبر علی اصغر وال ویکھ پیاسا ٹر گیا عباس وال ویکھ پیاسا ٹر گیا اور محمد وال ویکھ پیاسا ٹر گیا اور اج پانی جدیدیاں کول نہیں مل سکدا اج زبان